آپ آدھے ہی کہ حضرت حسین نیزے دے اوتے سر کچا ہویا لاتھا قرآن نہیں سی چھوڑیا رب کعبہ دی قسم ہے اہل حدیثاں دا طالب علم مسجد رحمانیہ اچ کھڑ کے ساری کائنات دی شیعت کو چیلنج کریں دے کہ اگر حضرت حسین قرآن نیزے تے کھڑ کے پڑھدا توں شیعہ وچو ایک قرآن دا حافظ چلے گا ایک قرآن دا حافظ تیرے چ لبھن لبھوں تے قرآن دا حافظ نہیں لبدا تے حسین دا قرآن بیان کرن نہیں محبوبے دی ادا علی کر ادا تے بنا جے تے کو حسین نال پیار ہوے حضرت حسین دے وڈے پتر دا نام ابوبکر ہیں جے کو تساں علی اکبر ا دے او او علی اکبر نہیں او ابوبکر اے حضرت حسین دے بے پتر دا نام عمر بے پتر دا نام عثمان پیار ہا تا کہنا پیار ہا اہل بیت کو نبی دے صحابہ نال دشمن دے نام تے کوئی رکھ دے بھلا اہل بیت نال پیار آ ایک ابو بکر نا دا بالتا دکھا ایک عمر دے نا دا کوئی بالتا دکھا نبی کریم علیہ الصلوۃ والسلام دے اہل بیت نال بڑا پیار حضرت سیدہ فاطمہ دا اپنا مقام حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے ہیں آدن فاطمہ میرا شادی کرن دا ارادہ ہے توجہ ہے مارکا فاطمہ میرا شادی کرن دا ارادہ ہے اے علی کتھاں شادی دا ارادہ پہ کرن دے ہو فاطمہ ابو جہل دی بیٹی نال میری گال بات تھی نہیں ودیے ابو جہل دی بیٹی نال نکاح کرنا چاہنا حضرت بی بی فاطمہ فرمیندن میرے سر دے تاج علی شادی کرنی وی اے اسلام تے ایمان والے گھر اچ کرو ابو جہل دی بیٹی نال نہ کرو ابو جہل دی بیٹی میرے نبی دی دشمن ہے میرے بابے دی دشمن ہے او اپنے ابے دی تعریف کرے سی میں اپنے ابے دی تعریف کرے سوں جھیڑا پائے ونجنے ہو سکدے ساری زبان وچو تواری گستاخی دے جملے نکل ونجن حضرت علی ادن کہنا فاطمہ میں ابو جہل دی بیٹی نال شادی کرنی ہے آپس وچ تکرار تھی گئی ہے آپس وچ جھگڑا پائے گئے حضرت علی گھر دے باہر نکل گئے مسجد نبوی دے کچے سین دی مٹی دے اوتے لیٹے ہوئے سوتے ہوئے اللہ دے پیغمبر اپنی بیٹی فاطمہ دے گھر دے اندر آئے آ کر کے دے دن فاطمہ زارو قطار نوں جویں نظر آیا اللہ دے نبی فرمائے فاطمہ کیوں پریشان ہے آج خیر تے تیرے اکھاں وچوں آنسو آ گئے او شالا کرئی نہ رویں حسنین دی اماں شالا کرئی نہ رویں میرا جگر گوشا شالا کرئی نہ رویں جنت دے عورتیں دی سردار خیر تے حضرت بی بی فاطمہ آکھن لگیاں بابا جی علی دوجی شادی دا پروگرام بنائی ودے میں ناراض تھیاں علی ناراض تھی گئے ایویں لگدے جویں مسجد نبوی دے سینے لگا گیا ہوئے اللہ دے نبی لگے گئے فرمیندن فاطمہ چپ کر میں اپنے دماد کو آپ تلاش کرنا واہ عمر جتھے لیٹے ہیں اللہ تیری قبر تے کروڑا رحم کرا دے تے لیٹے بھی اسی جگہ تے نے جتھے بلا ناگا 70,000 فرشتہ اللہ دی رحمتاں لے کے نازل ہوندے تے پٹ پٹ کے مر چلے نے بھی نبی دے روضے چ ابو بکر عمر نو کڈیے پر نہیں جے نکلنا قرآن آندا جڑے نبی نوح دی کشتی چ بہ گئے او جنتی میں جڑے نبی نوح دی کشتی چ بہ گئے او تے جڑے نبی دے روضے ہی سو گئے انہاں نو جنتی نہیں ماندے ظالم ما بین بیتی و منبری روزت من ریاض الجنہ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرا جس مٹی چو بندہ پیدا ہوندا ہے اسے مٹی چی دفن ہوندا ہے ابو بکر عمر دی مٹی رب نے جنت چو لئی ہے علامہ احسان دی مٹی وی رب نے عثمان دے قدمہ چو لئی ہے آپ آدھائی کہ حضرت حسین نیزے دے اوتے سر کچا ہویا لاتھا قرآن نہیں سی چھوڑیا رب کعبہ دی قسم ہے اہل حدیثاں دا طالب علم مسجد رحمانیہ اچ کھڑ کے ساری کائنات دی شیعت کو چیلنج کریں دے کہ اگر حضرت حسین قرآن نیزے تے کھڑ کے پڑھدا توں شیعہ وچوں ایک قرآن دا حافظ چلے گا ایک قرآن دا حافظ تیرے چ لبھن لبھوں تے قرآن دا حافظ نہیں لبدا تے حسین دا قرآن بیان کرن نہیں محبوبے دی ادا علی کر ادا تے بنا جے تے کو حسین نال پیار ہوے حضرت حسین دے وڈے پتر دا نام ابوبکر ہیں جے کو تساں علی اکبر ا دے او علی اکبر نہیں او ابوبکر اے
حضرت حسین دے بے پتر دا نام عمر، بے پتر دا نام عثمان، پیار ہا تا کہنا، پیار ہا اہل بیت کو نبی دے صحابہ نال، دشمن دے نام تے کوئی رکھ دے بلا، اہل بیت نال پیار آ، ہیک ابو بکر نام دا بال تا دکھا، ہیک عمر دے نام دا کوئی بال تا دکھا، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے اہل بیت نال بڑا پیار، حضرت سیدہ فاطمہ دا اپنا مقام، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے ہیں، آدن فاطمہ میرا شادی کرن دا ارادہ ہے، توجہ ہے مارکا، فاطمہ میرا شادی کرن دا ارادہ ہے، اے علی کتھاں شادی دا ارادہ پہ کرنے ہو، فاطمہ ابو جہل دی بیٹی نال میری گال بات تھی نہیں ودیے، ابو جہل دی بیٹی نال نکاح کرنا چاہنا، حضرت بی بی فاطمہ فرمیندن میرے سر دے تاج علی، شادی کرنی بھی ہے اسلام تے ایمان والے گھر وچ کرو، ابو جہل دی بیٹی نال نہ کرو، ابو جہل دی بیٹی میرے نبی دی دشمن ہے، میرے بابے دی دشمن ہے، او اپنے ابے دی تعریف کرے سی، میں اپنے ابے دی تعریف کرے سوں، جھیڑا پائے ونجنے، ہو سکدے ساری زبان وچوں تواری گستاخی دے جملے نکل ونجن، حضرت علی ادن کہنا کہنا فاطمہ میں ابو جہل دی بیٹی نال شادی کرنی ہے، آپس وچ تکرار تھی گئی ہے، آپس وچ جھگڑا پائے گئے، حضرت علی گھر دے باہر نکل گئے، مسجد نبوی دے کچے سین دی مٹی دے اوتے لیٹے ہوئے ہیں، سوتے ہوئے ہیں، اللہ دے پیغمبر اپنی بیٹی فاطمہ دے گھر دے اندر آئے، آ کر کے دے دن فاطمہ زارو قطار نوں جویں نظر آیا، اللہ دے نبی میں فاطمہ کیوں پریشان ہے، آج خیر تے تیرے اکھاں وچوں آنسو آ گئے، او شالا کرائنا رویں حسنین دی اماں، شالا کرائنا رویں میرا جگر گوشا، شالا کرائنا رویں جنت دے عورتیں دی سردار، خیر تے حضرت بی بی فاطمہ آکھن لگیاں بابا جی علی دوجی شادی دا پروگرام بنائی ودے، میں ناراض تھیاں علی ناراض تھی گئے، ایویں لگدے جیویں مسجد نبوی دے سینے لگا گیا ہوئے، اللہ دے نبی لگے گئے، فرمیندن فاطمہ چپ کر، میں اپنے دماد کو آپ تلاش کرنا۔